السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ امید اے کہ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے تہانوں اج اسیں وزٹ کرا رہے آں جی گائیاں the farm. تے تہانوں فارم وزٹ کرا رہے آں۔ دوستو، ساڈا خیال رکھنا وا، تسیں سمجھ تے گئے ای او کہ ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ تے چلدے آں اج دے ولاگ دی طرف۔ ایہہ دیکھو جی، ایہہ بچیاں دیاں شرارتاں ویکھو جی فارم وچ۔ ایدھر پٹھیاں والی مشین لگی آ تے بھائی پٹھے کتری جاندے آ۔ تے آہ ایدھر آہ جانور ایہناں دے کھڑے آ۔ جانور ماشاءاللہ سارے ماشاءاللہ سوہنے آ، تسیں دیکھو۔ ماشاءاللہ۔ خوبصورت آ ماشاءاللہ جانور۔ ماشاءاللہ سارے۔ ایہہ کنا کنا لیٹر دُدھ دیندیاں؟ ہیں؟ ایہہ نا 2-3 کلو دُدھ دیندیاں نیں۔ تے آہ تسیں دیکھو جی، آہ ساہن وی دیکھو ایہناں دا ماشاءاللہ۔ دیکھو ماشاءاللہ کڈا ای جانور۔ 20-25 کلو دُدھ دیندے۔ 20-25 من۔ تے ایدھرلی سائیڈ تے وی آہ جانور کھڑے۔ کنیاں گائیاں ٹوٹل؟ ہاں۔ 20 تے 6، 26۔ 20 تے 6، 26۔ اچھا، 56 گاواں جی ٹوٹل۔ ہاں جی۔ آہ ایدھر آہ کھڑیاں وا جی۔ تے آہ دانی اگے آؤنا چاہندا تے وکھا ویڈیو چ، ویڈیو چ آؤنا چاہندے، اگے چلے جاؤ اودھر۔ ایتھے فارم تے جی جیہڑے کم کرن والے ورکر آ نا، اوہناں دے بچے آ۔ تے ایہہ اودھر اوہناں دے رہائشاں وغیرہ بنیاں وا۔ آہ ایدھر لہدا اک سائیڈ تے بنیا وا۔ آہ سائیلج وغیرہ اوہناں رکھیا جی مکئی دا۔ تے آہ ایدھر وچھے وغیرہ، ایدھر سیٹ اپ لہدا وا چھوٹے جانوراں دا ایس سائیڈ تے۔ اوہ پر اک سائیڈ تے ایہناں نے مرغیاں وی رکھیاں وچ، بکریاں وی ہے وا تے ایدھر لہدا اوہ جانور کوئی کھڑے آ ایس سائیڈ تے۔ چھوٹا جیہا سیٹ اپ آ جی، ماشاءاللہ کم ایہناں دا ٹھیک آ، دُدھ دا ایہہ کم کردے آ جی۔ بس، بس۔ شکل تاں وکھائی نہیں بہت۔ آہ دیکھو جی، ماشاءاللہ چنگا تکڑا جانور آ جی، ماشاءاللہ سوہنا وا ماشاءاللہ۔ سوہنا، صاف ستھرا رہندا اے، نہاندا دھوندا وی اے، فوارے وی چلدے نیں۔ اسیں وی تاں علی تے جھنڈا وی ویکھ۔ آہ ایدھر پکھے وغیرہ وی دو کو لگے آ گرمی دے انتظام لئی۔ آہ ایدھر ہے جی ایہناں دا آٹومیٹک مشیناں، چوائی لئی دو مشیناں ایہناں کول۔ تے آہ دو دو جانور کھڑے آ، اک ایدھر کھڑی اے جانور، اک ایدھر کھڑا وا۔ اتے پکھا وغیرہ وی لایا وا۔ ایہناں زبردست انتظام آ۔ ایہہ تسیں دیکھ سکدے او۔ ایدھروں ونڈا وغیرہ ایہناں مڑے کھرلی چ پاؤنا۔ تے نالے آہ مشین لا دینی اے چوائی والی۔ ایدھر ہے جی چلر دُدھ دا، ایتھے دُدھ سٹور کرن واسطے۔ ایتھوں گڈی آندی آ، فیر آپے لے جاندے آ۔ ماشاءاللہ صاف ستھرا نظام ایہناں نے رکھیا، بنائی وی اے کوئی۔ امید اے کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ دعاواں چ ضرور یاد رکھیو۔ اللہ۔